قرآن نورانی شیشہ تے حق دی راہ دکھلاوے جیڑا اینو سینے لاوے تے سیدھا جنت لے جاوے۔ اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا لوگو یاد رکھو وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ جڑے لوگ میرے اس قرآن تو اعراض کر دینے اپنیاں ساری دی سارے زندگی دے معاملات قرآن تو ہٹ کے کر دینے، انہاں دی شادیاں قرآن تو ہٹ کے، انہاں دے معاملات تجارت دے قرآن تو ہٹ کے، انہاں دے ساری رسومات بدعات قرآن دے خلاف، قرآن تے ساری عمر کدی ایک وری بھی نہیں غور کر دے کہ میرے رب نے اس کام کرن لگیا میں قرآن کو لو پوچھ لما کہ رب نے منو کی حکم دیتا ہے میں ایک کام کنج کرنا ہے۔ اللہ فرمانے نے جڑے اس طرح دی زندگی گزار دینے یاد رکھو ایک سزا دنیا تے ایک سزا آخرت تے۔ یا اللہ دنیا تے کیڑی سزا ہے؟ اللہ فرمان دینے فَإِنَّ لَهُ معیشت ضنکا، اسی انہاں دی معیشت تنگ کر کے رکھ دوانگے۔ تسی آگو گے مفتی صاحب بڑے بڑے دنیا تے خوشحال ویکھے ساری عمر قرآن نہیں پڑھیا تے پھر بھی بڑے خوشحال نے۔ یاد رکھ سجنا او خوشحال نے لکھ بھی کمان لیکن انہاں دی لکھ چے برکت کوئی نہیں، اینو تے ضنکا کہندے نے۔ یاد رکھو لکھ بھی کمان دینے کروڑا کمان دینے لیکن اللہ انہاں کو کھان دی صلاحیت پیا سلب کر دائے، او مٹھائی نہیں کھا سکتے کہندے نے سانو شوگر دی بیماری ہے، او کھانا نہیں کھا سکتے پریز والا کھانا کھاندے نے کہندے نے سانو ڈاکٹر نے منع کیتا ہے، دولت دا استعمال گویا کہ نہیں کر سکتے کیونکہ کہندے نے ڈاکٹر نے منع کیتا ہے سانو بیماری لگ جائے گی۔ یہی تے بیماری ہے جڑی اللہ لا دیندے نے کیونکہ قرآن تو اعراض کر دیتا، اللہ نے مال دیتا دولت دیتا لیکن مال و دولت نہ دے کسے کم نہ آیا۔ اگے اللہ فرماندے نے تے دنیا دی سزا آخرت چے سزا کی ہے، فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اسی انہوں قیامت والدن جدو چکاں گے تے او اس حال چے ساڑھے کو لائے گا کہ انا ہویا ہوئے گا۔ اللہ تعالیٰ نو آکے گا قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا، فرمائے گا مالکہ کیڑی چیز ہے کس وجہ تو میری اکھاں میری بینائی لے لی، حالانکہ دنیا چے میری نظر بڑی تیز سی میں تے کدی ایک نمبر دی اینک نہیں لائی، مالکہ آج تو میری بینائی بالکل ختم کر دیتی۔ اللہ فرمان دے کذالک اتتک آیاتنا فنسیتھا وکذالک الیوم تنسیٰ۔ دنیا کے اندر میرا قرآن تیرے پاس آیا، میرا کلام تیرے پاس آیا کہ تو اس کو پڑھ کے جنت میں چلا جاتا، دنیا اچھی کر لیتا۔ تو نے میرے قرآن سے اعراض کیا، تو نے میرے کلام کو بلا دیا، آج میں رب کریم نے تجھے بلا دیا۔